اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ مثلهم کمثل الذی استوقد نارا فلما اضاءت ما حوله ذهب اللہ بنورهم وترکهم فی ظلمات لا یبصرون۔ صم بکم عمی فهم لا یرجعون۔ او کصیب من السماء فیہ ظلمات ورعد وبرق یجعلون اصابعهم فی آذانهم من الصواعق حذر الموت واللہ محیط بالکافرین۔ یکاد البرق یخطف ابصارهم کلما اضاء لهم مشوا فیہ واذا اظلم علیہم قاموا ولو شاء اللہ لذہب بسمعہم وابصارہم ان اللہ علی کل شیء قدیر۔ مثلہم کمثل الذی استوقد نارا، مثال ان منافقین کی اس شخص کی طرح ہے جس نے آگ جلائی۔ فلما اضاءت ما حولہ، جب اس آگ نے اس جلانے والے کے ارد گرد کو روشن کر دیا، ذہب اللہ بنورہم، لے گیا اللہ تعالیٰ ان کی روشنی کو، وترکہم فی ظلمات لا یبصرون، اور چھوڑ دیا ان کو اندھیروں میں، لا یبصرون، وہ نہیں دیکھ سکتے۔ صم بکم عمی فہم لا یرجعون، بہرے ہیں، گونگے ہیں، اندھے ہیں، وہ نہیں لوٹتے۔ او کصیب من السماء، یا ان کی مثال بارش کی طرح ہے جو آسمان کی طرف سے نازل ہوئی۔ فیہ ظلمات ورعد وبرق، اس میں اندھیرے ہیں اور کڑک ہے اور بجلی ہے۔ یجعلون اصابعہم فی آذانہم، اور ڈالتے ہیں اپنی انگلیاں اپنے کانوں میں، من الصواعق حذر الموت، بجلی کی وجہ سے موت سے ڈرتے ہوئے۔ واللہ محیط بالکافرین، اللہ تعالیٰ گھیرنے والا ہے کافروں کو۔ یکاد البرق یخطف ابصارہم، قریب ہے کہ بجلی اچک لے ان کی آنکھوں کو۔ کلما اضاء لہم مشوا فیہ، جب کبھی روشنی ہوتی ہے ان کے لیے تو اس میں چل پڑتے ہیں۔ واذا اظلم علیہم قاموا، اور جب اندھیرا چھا جاتا ہے تو ان پر ٹھہر جاتے ہیں۔ ولو شاء اللہ لذہب بسمعہم وابصارہم، اگر اللہ تعالیٰ چاہے البتہ لے جائے ان کے کانوں کو اور ان کی آنکھوں کو۔ ان اللہ علی کل شیء قدیر، بے شک اللہ تعالیٰ ہر چیز پر قادر ہے۔ منافقین نا ذکر چلنا پیا، اور منافقین واسطے اللہ تعالیٰ انہاں آیات وچ دو مثالاں بیان فرمائیاں۔ مثال اس توں بیان کیتی ویندی کہ ذرا گل آسانی نال سمجھ آوے۔ مثال گلاں واضح کرنے واسطے اور آسان کرنے واسطے ہونی۔ اللہ تعالیٰ جتنے بھی آسمانی کتاباں نازل کیتیاں، اس وچ اللہ تعالیٰ بہت ساریاں مثالاں بھی بیان فرمائیاں۔ خود قرآن مجید وچ بہت ساریاں مثالاں لفظ مثال نال اللہ تعالیٰ بیان فرمائیاں، گل سمجھاونے واسطے، واضح کرنے واسطے۔ اور سورت بقرہ نے شروع تے بھی میں علامہ ابن العربی نے حوالے نال اک گل دسی آہی کہ انہاں فرمائن کہ میں اپنے اساتذہ کول یا اپنیاں پڑھیاں کتاباں چ گل پڑھی کہ صرف سورت بقرہ وچ ہی اللہ تعالیٰ 1000 مثالاں بیان کیتی۔ یعنی ان 1000 مثالاں انج ہن کہ انہاں عنوان مثال نا نہیں دتا گیا، لیکن اللہ تعالیٰ بہت ساریاں چیزاں بطور مثال بیان کیتیاں۔ تاں قرآن مجید وچ بھی بہت ساریاں مثالاں ہن جیہڑیاں اللہ تعالیٰ بیان فرمائیاں۔ تاں اج نے انہاں آیات وچ بھی دو مثالاں منافقین نے متعلق۔ منافقاں دیاں بھی اللہ تعالیٰ ان جیہڑیاں دو مثالاں دتیاں، علماء لکھنن کہ منافق بھی دو قسم نے ہے۔ اک ان منافق ہن جیہڑے عقیدے نے طور تے بہت پکے منافق ہن اور انہاں اپنے نفاق تے اندروں بڑے مضبوط ہن کہ اسی مسلمان ہونا ہی نہیں، اساں ایہہ رنگ رکھنا، اتوں ہور اور اندروں ہور۔ تے ان منافق ہن جیہڑے سخت قسم نے منافق، انہاں نی مثال اللہ پہلی آیت وچ بیان فرمائی۔ اور دوئے ہن منافق ہن جیہڑے ہون تاں منافق، لیکن کئی کئی ویلے انہاں ایمان نی طرف رغبت ہونی کہ یار ایہہ اسی گندا کم پئے کرنے آں، اساں چھوڑ دیواں اور صحیح ایمان گھن آواں۔ تے کئی کئی ویلے انہاں نا دل چھکینا، ایمان قبول کر گھناں، ہدایت قبول کر گھناں۔ یا جیہڑے ویلے تکیندن کہ مال غنیمت آ گئی اور جناب فتوحات آ گئیاں اور مسلماناں اتھے عزت مل گئی، اتھے عزت مل گئی، تے وت انہاں نا دل کرینا کہ اسی وی قبول کر گھناں۔ وت مسلماناں تے تھوڑا جیہا مصیبت اور مشقت نا کوئی جھونکا آنا، تے وت پریڑے ونج لگنے، آکھنے، نہیں نہیں، اسی انج ہی ٹھیک۔ تے انہاں دوواں قسم نے منافقاں دیاں اللہ تعالیٰ اتھے دو مثالاں بیان فرمائیاں۔ پہلی مثال بیان فرمائی، فرمایا انہاں نی مثال اس شخص نی طرح، استوقد نارا، جس کدائیں اندھیرے آلی جگہ تے اگ بالی اور روشنی حاصل کرنے واسطے، فلما اضاءت ما حولہ، اور جس وقت اس اگ اچھی طرح روشن کر گھدی اور اس نے جتنی اساں روشنی لوڑ ہئی اتنی روشنی اساں حاصل ہو گئی، تو ذہب اللہ بنورہم، ایہہ ذہب اللہ بنورہم تے پہلے اک لفظ محذوف ہے کہ اطفأ اللہ نارہم، اللہ تعالیٰ انہاں نی اس اگاں بجھا دتا، جیہڑی اگ اس بندے روشن کیتی اور اس اپنے ارد گرد نے ماحولاں خوب روشنی پہنچا گھدی، تاں اللہ تعالیٰ اس نی اگاں بجھا دتا اور اوہ وت اسی اندھیرے ہی لگا گیا جس اندھیرے چوں پہلے آیا۔ اور ذہب اللہ بنورہم، اوہ اگی نا نور اور روشنی اللہ تعالیٰ گھن گئے۔ وترکہم فی ظلمات لا یبصرون، اور ہن اسی تاریکی وچ حیراں اور سرگرداں اتھی بیٹھے ہوئے، نہ کوئی شے دسنی اور نہ کوئی شے سجھینی۔ کے مطلب کہ اللہ تعالیٰ انہاں منافقین نے ارد گرد اسلام نی اور اسلام نا نور، اسلام نی روشنی انہاں نے ارد گرد اپنے نبی نے ذریعے اور اپنی کتاب نے ذریعے پھیلا دتی اور ہر پلے مدینے چ روشنی روشنی ہو گئی۔ لیکن اس روشنی توں بجائے فائدہ اٹھاونے نے، انہاں اس روشنیاں اپنے اتے بجھا دتا اور اکھیاں نوٹ گھدیاں، دل بند کر گھدا۔ تے انہاں نی مثال اس شخص نی طرح کہ جس اگ بال کے روشنی حاصل کیتی ہئی، لیکن جیہڑے ویلے اساں روشنی نی لوڑ ہئی تاں اللہ اس نی روشنیاں بجھا دتی۔ تے انہاں وی روشنی نا ماحول سجے کھبے انہاں کول پیدا ہو گیا، آ گیا دین اسلام، نور قرآن، لیکن جیہڑے ویلے ٹائم ہے کہ اس کوں روشنی حاصل کراں، تاں اس وقت اوہ روشنی انہاں واسطے بجھ گئی اور انہاں اس چوں کوئی شے انہاں حاصل نہیں کیتی۔ روشنی بجھی نہیں، انہاں یعنی روشنی توں اپنے آپ نیاں اکھیاں نوٹ گھدیاں اور اسی تے راضی ہن کہ اسی اس کفر اور شرک تے خوش ہاں۔ تاں اللہ تعالیٰ فرمانے پئے ہن، انہاں نی مثال بس انجا ہونے، صم بکم عمی فہم لا یرجعون۔ صم بکم عمی، ان منافق جیہڑے ہن، ایہہ ڈورے اور بہرے وی ہون، عمی بکم گنگے اور عمی انھے۔ بہرے وی، گنگے وی، نہ انہاں نے کن کہیں کمے نے، نہ زبان چوں کوئی لفظ نکلنا، نہ اکھیاں چوں کوئی شے نظر آنی۔ فرمایا انہاں نی مثال انجی ہوے، فہم لا یرجعون، پس ان اپنے نفاق اور منافقت توں پچھاں واپس نہ لوٹسن۔ تاں اللہ تعالیٰ انہاں گنگا، بہرا، انھا، ان ترے لقب دتے ہن منافقین۔ تاں اس نا ظاہر ہے، تسی وی سمجھنے پئے ہو کہ اس نا ایہہ مطلب نہیں کہ جتنے وی منافق ہن، ان سارے جیہڑے ہن، ڈورے ہن اور سارے گنگے ہن، سارے انھے ہن۔ حالانکہ ساریاں دسنا وی پیا، سنینا وی پیا، اور انہاں، کے نام ہے، زبان چوں ابھرنے وی پئے ہن۔ لیکن اس دے باوجود اللہ تعالیٰ انہاں بہرا، گنگا اور جناب نابینا جیہڑا پئے آکھنے ہن، تاں اس نا مطلب واضح اور صاف ایہہ ہوے کہ حق گل نہیں سننے۔ نہ انہاں کوئی قرآن سنینا، نہ حدیث سنینی، نہ کوئی سدھی گل سنینی، نہ سمجھینی۔ اور انہاں گویا کہ انجیاں ہونی ہون جیکن انھے۔ اور دوئیاں لفظاں چ ایہہ مطلب وی ہو گیا کہ جیہڑا بندہ حق نہ سنے، حق نہ پڑھے، حق نہ بولے، نہ سمجھے، نہ سنے، تے اللہ پیا سڈے نظراں چ انھے تے گونگے تے بہرے ہون، اوہ نظریاں آلے نہیں، اکھیاں آلے اوہنیں ہون جیہڑے ہدایت نا راستہ اختیار کرن، ایمان نا راستہ اختیار کرن اور اپنے واسطے صراط مستقیم پسند کرن۔ فرمایا اینے لوک ہن جیہڑے اکھیاں آلے وی ہون، اور اینے لوک ہن جیہڑے کناں آلے وی ہون، اور اینے لوک ہن جیہڑے زبان آلے وی ہون۔ اور ساڈا معاملہ بالکل الٹ ہے۔ اگر ساڈے کول کوئی بندہ نیک ہووے نا، متقی، پرہیزگار اور جناب اللہ نا ولی، تے اسی آہنے جی، انہاں شودیاں کے پتہ جی، اسی جتنے دنیا نے سیانے آں، انہاں کے پتہ۔ ہاں، حضرت سلطان باہو فرمانے، جیہڑے اسی روئیں روئیں وچ تے لوں لوں وچ زباناں رکھنے آں، پر کوئی شے وے جیہڑی اساں ابھرن نہیں دے۔ تساں نی تے ہک زبان ہے نا، ساڈا جیہڑے ہک ہک روآں روآں اور ہک ہک مسام جسم نا، اگر اللہ اساں اجازت دے تے ساڈے تے لوں لوں وی اسے جیہڑا نا اسی لکھاں زباناں رکھنے آں، لیکن اللہ تعالیٰ نی مشیت اور انہاں نے حکم نی وجہ توں خاموش آں۔ تے لوک سمجھن بھئی ان شودے سادے تے جھلین، حالانکہ روئے زمین تے انہاں توں وڈا سیانا ہے۔ اور نیک آدمی اور متقی، حدیث چ آنا، مشورہ وی کرو تے نیک آدمی نال کرو کہ اوہ اپنے نور ایمان نی روشنی نی وجہ توں تساں مشورہ وی ٹھیک دے سکے۔ اسی توں خواب ویکھو تے اس نا کیوں حکم ہے کہ کہیں گناہگار اگے بیان نہ کرو؟ فرمایا انہاں انے نیک اور صالح آدمی نے سامنے اپنی خواب بیان کرو۔ تے اللہ اور رسول نیاں نگاہواں وچ اکھیاں آلے، زبان آلے، عقل آلے، دل آلے، انہیں ہون جیہڑے اللہ اور اس نے رسول نی معرفت رکھنے۔ جیہڑا جتنا گناہ اور گندگی نی زندگی چ، اوہ اللہ نیاں نگاہواں چ اتنا ہی گنگا، بہرا، انھا۔ اور اسی سمجھنے آں کہ جناب اسی بڑے سیانے آں، انہاں کے پتہ جی۔ ان استاد تاں مسیتوڑ ہن، استاد کے پتہ استاداں۔ ایہہ نہیں پتہ بھئی استاداں نا سبق تساں نالوں وی تھوڑا جیہا گہرے۔ تے ایہہ اللہ تعالیٰ انہاں لوکاں جیہڑے صاحب بصیرت، اللہ نے ولی اور ایمان آلے لوک ہن، اور سچی گل تے ایہہ وے کہ انہاں توں وڈا تے سمجھدار کوئی وی کوئی۔ اللہ جیہڑا اوہ نا نور دینے۔ اگے آیت آنی پئی نا، إن الله على كل شيء قدير، اللہ تعالیٰ ہر شے تے قادر ہے۔ تے ہندوستان وچ اک پنڈت دیانند سرسوتی، بہت بڑا پنڈت گزریا، اور سیتارتھ پرکاش کوئی اس ناں نے اس نی کتاب وی آوے، اسلام تے بڑے اعتراضات کیتے سی، قرآن تے وی بڑے اعتراضات کیتے سی۔ تے اس قرآن مجید نی ایہہ آیت، إن الله على كل شيء قدير، اس تے اس لکھیا، اس آکھیا مسلماناں نا قرآن آکھنا اللہ ہر شے تے قادر ہے۔ تے وت اللہ چوری تے وی قادر ہے، العیاذ باللہ۔ اللہ جیہڑا تے اوہ ہور وی اس گناہ لکھے کہ اللہ تعالیٰ انہاں گناہاں تے وی قادر ہے۔ اگر قادر ہے تو وت دسو، اور اگر قادر نہیں تو وت قرآن غلط ہے۔ قرآن پیا آہنا اللہ ہر شے تے قادر ہے، تے چوری وی تے ہک شے وے نا، کہیں نی شے کھسنی وی تے ہک شے وے، تے وت اللہ اس تے وی قادر ہے۔ تے اس تے اس بڑے ڈھول تے بنگرے مارے، اس آکھیا میرے اس نا کوئی جواب کڈھ کے آنو۔ حجت الاسلام حضرت مولانا محمد قاسم نانوتوی رحمت اللہ تعالیٰ علیہ، اسی نور اور روشنی نال، میں گل انج آ گئی کہ اللہ انہاں کتنا نور دتا وا۔ تے حضرت فرمایا، ایڈی وڈی گل کوئی نہیں جیہڑی تد کیتی۔ اللہ تعالیٰ ہر شے تے قادر ہن۔ اسی اللہ نے قرآن نی اس آیت تے ساڈا ایمان ہے اور اسی آکھنے آں کہ اللہ ہر شے تے قادر۔ باقی رہ گئی چوری، کہیں کوئی شے کھسنی، تے چوری ہونی اس مال نی جیہڑی کہیں ہوری نی ملکیت وچ ہووے۔ غیر نی ملک وچ کوئی شے چاونی، اساں چوری آکھنے۔ میں شوکت نی کوئی شے چا گھناں چھپ کے، تے ایہہ چوری نا کہ شے ای انہاں نی، میں چا گھدی۔ حضرت نانوتوی فرمایا، اس کائنات نی ہر شے اللہ نی ملکیت ہے، اوہ چا وی گھنے تے چوری بننی نہیں۔ کوئی نہیں سمجھ آئی؟ پہلے ثابت کرو کہ اللہ توں علاوہ وی کہیں نی ملکیت ہوے۔ اگر کہیں نی ملکیت ہوے تے چوری، وت توڑے اعتراض بننا۔ تے اگر ایہہ ساری کائنات نا مالک ہی تنہا میرا رب ہے، تے وت چوری نہیں بننی، چوری کتھوں بن گئی؟ باقی توں آہنا اللہ تعالیٰ زنا تے قادر ہے، فلانی شے تے قادر ہے، تے تے زنا واسطے آلاتِ زنا چاہینے۔ توں آلاتِ زنا ثابت کر، تے وت توں اللہ تے اعتراض کر دے۔ تے اللہ تعالیٰ تاں نر مادہ انہاں تمام چیزاں توں پاک ہن۔ تے ایہہ ان اکھیاں والے لوگ ہن، ان بصیرت والے لوگ ہن۔ حضرت تھانوی رحمۃ اللہ علیہ کول اک دفعہ وکلاء نی جماعت آئی، انگریز نے دور وچ ایہہ چلنا پیا اک مسئلہ ہندوستان وچ کہ اوقاف نے جیہڑا وے نا اوقاف، اس تے حکومت قبضہ کر سکنی یا نہیں کر سکنی؟ پہلے ایہہ آزاد ہے، تے کیا حکومت اساں اپنے قبضے وچ اور کنٹرول وچ گھن سکنی یا نہیں گھن سکنی؟ تے 15-16 چوٹی نے وکلاء ہائی کورٹ اور سپریم کورٹ نے اس دور نے حضرت تھانوی رحمۃ اللہ علیہ کول آئے کہ اساں ایہہ شرعی مسئلہ سمجھاؤ اوقاف والا۔ بڑی لمبی بحث ہے ملفوظات وچ۔ حضرت تقریر کیتی اور انہاں سمجھایا۔ تاں حضرت فرمانے، جیہڑے میں تقریر کرینا پیا ہاں نا، تاں ان وکیل اپنی جائی توں اچھلنے اور اتنے ان حیران ہونے کہ ایہہ مولوی گلاں کتھوں پیا کڈھینا۔ اور اٹھ کے انہاں آکھیا، جی اسی ہندوستان پورے پھرے ہاں، پر ایہہ جیہا نور نال بھریا ہویا کلام اساں کدائیوں وی نہیں سنیا۔ ہاں جی، تاں اللہ جیہڑا اندر نا نور ہے، ہاں جی، اور ایہہ صاحب زبان تاں انہیں، اور جنہاں نے ہک ہک گل حضرت تھانوی رحمۃ اللہ، ہن میں تے تسی وی ساری دیہاڑ ابھرنے ہاں، لیکن ساڈی زباناں نا کے وے؟ حضرت تھانوی رحمۃ اللہ علیہ نے 32 جلداں وچ ملفوظات لکھے پین، جیہڑے روزانہ ہن ابھرنے ہیں، لکھنے والے انہاں لکھ گئے دا، اور لکھ کے اج وی دنیا انہاں توں نفع پئی اٹھینی۔ تاں اللہ تعالیٰ ہک بندے نے اندر ہی نور اور روشنی رکھی کہ اس نے لکھے ہوئے۔ حضرت مجدد الف ثانی رحمۃ اللہ تعالیٰ علیہ دو اتنیاں موٹیاں موٹیاں جلداں وچ انہاں نے مکتوبات ہن، جیہڑے انہاں اپنے مریداں، خلفاء خط لکھے ہن، اور دنیا اج وی انہاں توں استفادہ پئی کرینی اور فائدہ پئی اٹھینی۔ تاں عقل والے تے اکھیاں والے تے نظراں والے، اللہ فرمینے پین، میرے منکر تے میرے رسول نے منکراں کول کیہڑی نظر ہے؟ نظر تاں انہاں کول ہے جیہڑے میرے اگے رکوع تے سجدے وچ جھکنے والے۔ تاں اس توں فرمایا، ان منافق، انہاں نی کوئی زبان نہیں، کوئی اکھیاں نہیں، سب کجھ اوے، لیکن چونکہ حق نہیں ابھرنے، حق نہیں ویکھنے، حق نہیں قبول کرنے، تے ان انجی آون کہ گویا صم بکم۔ بخاری شریف نی وی روایت ہے۔ فرمایا قیامت دیاں نشانیاں چوں ایہہ نشانی حضور فرمائی، فرمایا أن ترى صما بكما عميا ملوك الأرض۔ فرمایا اس وقت یاد کرو جس وقت تسی زمین نے بادشاہاں ویکھسو کہ تساں نے سارے بادشاہ صم بكم عمي ہوسن، انھے، بہرے، گونگے ہوسن۔ فرمایا ایہہ قیامت نی نشانی۔ تو علماء لکھ رہے ہیں، بادشاہ گونگے تے بہرے تے ڈورے نا کے مطلب ہے؟ فرمایا ظلم ہونا راہسی، ان ظلم نہ ویکھسن، لوگ مرنے راہسن، انہاں اس نا کوئی احساس نہ ہوسی۔ تقریراں کریسن تاں اتنیاں شاندار کریسن، گلاں کریسن تاں اتنیاں شاندار کہ بھائی شاید ایہہ ہی ساڈا نجات دہندہ اور ایہہ پوری قوم کدائیں آسماناں تے گھن ویسی۔ لیکن فرمایا انہاں نے نہ کوئی روشنی، نہ انہاں نے کوئی نور، نہ انہاں نے کوئی گلاں نا سرور۔ انجے سمجھو کہ ہن تساں تے انھے، بہرے، گونگے ایجے بادشاہ مسلط ہن، جے جے جہنم نے داروغے ہن کہ اللہ تعالیٰ انہاں گونگا تے ڈورا بنایا ہویا تاکہ ان رونے چکینے وی رہون جہنم والے، تے ان نہ سنن تے نہ انہاں نیاں آوازاں نی طرف متوجہ ہوون۔ تے حق سننے والے ہی بھائی سننے والے ہن، ویکھنے والے ہن، تکنے والے ہن۔ اللہ اساں حق سننے نی توفیق نصیب۔ أو كصيب من السماء، یا دوئی مثال انہاں منافقاں نی جیہڑے اگاں ٹرنے ہن، وت پچھے ہٹ وینے۔ فرمایا انہاں نی مثال اس بارش نی طرح، من السماء، جیہڑی آسمان نی طرفوں نازل ہوئے۔ بارش آسمان توں نہیں آنی، لیکن جتنیاں خیر نیاں چیزاں ہن نا، جنہاں توں لوگ نفع اٹھانے، انہاں واسطے اللہ تعالیٰ لفظ سماء استعمال کرن۔ سورج اتے، چن اتے، ستارے اتے، دھپ اتوں آنی پئی، روشنی اتوں آنی پئی، پھلاں نی مٹھاس اتوں آنی پئی، پانی اتوں نازل ہونا پیا۔ تے ان ساریاں برکت آلیاں جیہڑیاں شیاں لوگاں نے نفع واسطے، انہاں واسطے اللہ تعالیٰ لفظ سماء استعمال کرنے، یعنی خیر نی شے ہمیشہ اتوں آنی۔ تے اس سماء نا لفظ اس معنی وچ ہے، نہیں تے ایہہ مطلب نہیں کہ کوئی سائنسدان اعتراض کر دے کہ قرآن تے پیا آہنا جی بارش آسمان توں آنی، تے سائنس پئی آکھنی بارش جیہڑی تے اوہ تے بدلاں وچوں آنی، اور بدل آسماناں توں بہت تھلے ہن۔ تے سماء نا مطلب سحاب ہی ہوے، بدلاں توں ہی آنی، لیکن اللہ تعالیٰ اتلیاں تمام چیزاں آسمان نی طرف منسوب کرنے۔ اور وَأَنزَلْنَا مِنَ السَّمَاءِ مَاءً، اسی آسمان توں پانی لینے پئے آں۔ کدائیں فرمینے پئے نیں اسی رزق آسمان توں لینے پئے آں۔ تے رزق آسمان توں نہیں لاہنا، رزق تے زمین چوں اٹھنا پیا، لیکن امر اور حکم تاں آسمان توں ہی آنا پیا نا۔ اور اگوں وت اللہ تعالیٰ اس دنیا دارالاسباب بنایا ہویا اور اسی وچ ساڈے اسباب پھیلائے ہوئے ہن، کوئی زمین تے اور کوئی آسمان تے۔ تاں كَصَيِّبٍ مِنَ السَّمَاءِ، بارش ہونی پئی ہووے، اور فِيهِ ظُلُمَاتٌ، اور اسے سخت اندھیرا بھی ہووے، وَرَعْدٌ، اور نال بجلی نی کڑک بھی ہووے، وَبَرْقٌ، اور بجلی چمکنی بھی پئی ہووے۔ تے اس وقت کے ہونا؟ ہک تے بندیاں سخت ڈر ہونا کہ کدے بجلی ہن میرے اتے ڈھانی، اور اوہ کئی ویلے کناں وچ انگلیاں پینا، کئی ویلے اکھیاں نوٹ گھنا، کئی ویلے جناب منہ اپنیاں کچھاں چ پا گھنا کہ جناب کدے بجلی میرے اتے نہ آ لگے۔ تے اگر سخت اندھیرا ہووے تے بندہ ٹرنا پیا ہووے، تے وت اوہ بجلی نی چمک وچ اپنی منزل مقصود تے پہنچنے نی کوشش بھی کرے نا کہ یارا جلدی میں اپنے کمرے چ وڑ ونجاں، جلدی اپنے کوٹھے چ وڑ ونجاں۔ لیکن بجلی چمکنی تے اوہ دو قدم ٹرنا، وت جڑے اس دی چمک ختم ہونی اور سخت اندھیرا ہووے نا، تے اوہ وت اوتھے رک وینا۔ اللہ پئے رہے نے منافقاں تے ایمان نی روشنی چمکنی تے ان دو قدم ایمان والے پلے ٹرنے۔ وت جس وقت تاریکی بجلی چمکنی ختم ہووے نی، یعنی مسلماناں تے وت کوئی مشقت آوے نی، کوئی تکلیف آوے نی، تے اوہ انہاں واسطے تاریکی، ان وت پچھاں ہٹ وین۔ يجعلون أصابعهم في آذانهم، اپنیاں انگلیاں کناں وچ پینے۔ کائیں واسطے؟ بجلی نی کڑک نی وجہ توں، حذر الموت، موت توں ڈرنے آں۔ والله محيط بالكافرين۔ اللہ فرمانے پئے ن، اگر اج تساں تے موت نہ بھی آوے تے تسی اللہ نے گھیرے چوں باہر تاں نہ ہو، اللہ ہر وقت تساں نا احاطہ کیتا ہویا۔ يكاد البرق يخطف أبصارهم، قریب ہے کہ بجلی چمکے تاں انہاں دیاں اکھیاں بھی نور ختم ہو ونجے اور بجلی انہاں دیاں اکھیاں انھا کر دے۔ كلما أضاء لهم، جس وقت بھی بجلی چمکنی اور روشنی ہونی، تاں مشوا فيه، اس چ ان دو قدم چلنے۔ وإذا أظلم عليهم، اور جس وقت اندھیرا پے وینا، تاں قاموا، اپنی جگہ تے دوبارہ ٹھہر وینے۔ ولو شاء الله لذهب بسمعهم، اگر اللہ چاہے تاں انہاں ہمیشہ واسطے اونجی انہاں نے کناں بھی ڈورا کر دے، وأبصارهم، اور انہاں دیاں اکھیاں بھی انھا کر دے۔ إن الله على كل شيء قدير، اللہ ہر شے تے قادر ہن۔ تے ایہہ تساں نا نفاق اور منافقت، ایہہ اللہ تعالیٰ نا کوئی نقصان نہیں کرینی پئی، ایہہ تساں نا اپنا ہی نقصان پئی کرے۔ الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا كريم. صلى الله تعالى على النبي الكريم وعلى آله وصحبه أجمعين. سبسکرائب کیجیے ہمارا چینل اور دبائیں اس بیل آئیکن کو تاکہ آپ کو ریگولر نوٹیفکیشن اپڈیٹس مل سکیں۔